اج دی محفل اسال ثواب دی محفل اللہ تعالی ہم سب دا آنا بہنا پڑھنا پڑھانا اپنی بارگاہ قدوس وچ قبول فرما کے ساڈے واسطے اور چاچا جی حاجی اسماعیل مرحوم مغفور اللہ انہاں واسطے ذریعہ نجات بنائے۔ جڑی آیت کریمہ پڑھی ہے او دا ترجمہ مفہوم بیان کرن تو پہلے ایک مسئلہ میں ضروری سمجھنا۔ پہلے جڑے بھائی نعت پڑھ رہے سن انہوں نے ایک جملہ بولیا، جملہ سن کے میں نو تکلیف تاں ہوئی کہ لکھن والے بھی جاہل اگو جڑے پڑھ دیں وہ بھی نہیں سوچ دے کہ یار پڑھنا چاہیے کہ نہیں پڑھنا چاہیے۔ وہ کہہ رہے ایسی نعوذ باللہ من ذالکا نقل کفر نباشت مسئلہ محفل وچ کیونکہ انہیں پڑھیا تو محفل وچ دی وضاحت کر دیواں تو اچھی بات ہے۔ انہیں کہا کہ اسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خدا مننے۔ یاد رکھو اے جملہ بولنا لکھنا اے دے ہوتے عقیدہ رکھنا کفر ہے، بالکل سیدھی گل تے اسی نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو اللہ دا رسول مننے، اللہ دا آخری رسول مننے اور ساڈا عقیدہ ہے کہ آپ بشر بھی نہیں تے نور بھی کیا دے ذرا سبحان اللہ۔ اب بات اس گل تے بڑے بحث کرتے ہیں کہ حضور بشر نہیں ہے، نہیں حضور بشر بھی ہے نہیں، اور بشر بھی حضور قرآن کی نص تو ثابت نہیں، قل انما انا بشر مثلکم، اور حضور نور بھی قرآن تو ثابت نہیں، قد جاءکم من اللہ نور بھی حضور قرآن تو ثابت نہیں، اور ایک قرآن نص سے جدا انکار بلکہ شک کرنا بھی دین اسلام تو خارج ہونے والی گل ہے۔ حضور صرف عقیدہ فرق کی ہے کہ اسی حضور نو بشران دے سلطان ماننے ہیں، بشر نے تے تمام بشران تو اللہ نے تے نور نے تے تمام نوریاں تو اللہ نے، کہ نوریاں دا سردار بھی حضور دا خادم تے نوکر بن کے حضور دی خدمت حاضر ہوتا ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم ایک حدیث یاد آگئی، مفتی احمد یار خان نعیمی علیہ الرحمہ نے مرات المناجی دے اندر اس نے لکھیا، شیخین نے غالباً بخاری اور مسلم کے اندر یہ حدیث موجود ہے، سرکار دے صحابہ بیٹھے سرکار نے فرمایا لستو کاحد من، سرکار نے فرمایا صحابہ تواڈے وچوں کوئی بھی میری مثل نہیں، حدیث پڑھ رہے ہیں سرکار نے فرمایا صحابہ تواڈے وچوں کوئی بھی میری مثل نہیں، ابھی تو عند ربی، فرمایا میں صبح تواڈے کول صبح میں تواڈے کول تے راتی جڑے بندے سمجھ گئے ہو سبحان اللہ کہو نا، فرمایا کہ صبح میں تواڈے کول نا، ابھی تو عند ربی، اور رات کو میں اپنے رب دی بارگاہ تے ہونا۔ پھر اگلا جملہ کہ اپنا ہوا یسقینی و یسقین ہوا یطعمنی و یسقین، میرا رب مینوں کھلاندا بھی ہے تے پلاندا بھی ہے۔ اندازہ لگاؤ کہ جدے شکم اندر رب دا دتا پانی جاوے، رب دا دتا کھانا جاوے، وہ یار ساڈی طرح کنج ہو سکے ایسی انہیں دی طرح کنج ہو سکنے ہیں۔ بس وڈیاں نے گل مکا دیتی کہ ویکھک نو ساڈے ورگا، پر اساں قدوس مول دے پتھر لال تے پانی وک دے تے پھل کنڈیاں نال نہیں تل دے، جو اسرار نبی تے کھلے او ہر ایک تے نہیں کھل دے، تے آزم اور شان پھر دا دے سی گلیاں دے۔ کدے بھی حضور نے اپنی مثل نہ آکھو، ایک گل نہیں چھڑ دے، وہ حضور کی شان کی ہے کہ بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر، کدے بھی حضور دی ذات تے بحث نہ کرو، بس جیڑا بحث کر دے ان کو یار بس اس تو اتے گل نہ کر، بس خدا تو بعد اگر کوئی ذات ہے تے اللہ دے رسول دی ذات ہے، اللہ دے حبیب دی ذات ہے۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم،
اللہ فرما رہا ہے انسان کیڑی چیز نے تینوں اتنے قریب رب تو دور کیتا ہے. بڑا سادہ جا میں ترجمہ کیتا ہے. میرے دوستو دنیا تے بندے نے کسے تے بڑے احسان کیتے ہونا, کسے تے چوکھیاں نیکیاں کیتیاں ہون, اس بندے تے پیجے ماڑا ٹائم اوکھا ویلا آ جائے تے او بندہ جیدے تے نیکیاں کیتیاں سن این وقت تے او بندہ کنڈ کر جاوے نا, ساتھ نہ دوے تے پھر کہندہ یار ہر کوئی کر لیندہ تینوں انجی نہیں سی کرنا, تینوں انجی نہیں سی کرنا چاہیے دا. میں وکھے نا تیرے رشتہ دار تینوں چھڑ گئے لیکن اس وقت میں تیرا ساتھ دیتا, تو فلاں جگہ تے پھسیا سے میں تینوں تھانے ہو تیری زمانت کرا کے باہر آندہ. میں مثال دے کے سمجھا رہا ہوں وہ بندے نو بڑا دکھ لگدا کہ یار کم از کم تینوں میرے نال انجی نہیں سی کرنا چاہیے دا. صدقے جاواں پروردگار دی شان تو میرے کریم رب نے بالکل یہ انداز اپنایا, فرمایا اے انسان ما غرک بربک الکریم, او کیڑی چیز سی جن نے تینوں اتنے کریم رب تو دور کیتا. میں تیرے تے اتنے احسان کیتے, ماں دے پیٹ تو لے کے قبر دیاں کندھاں تک میں تیرے تے احسان کیتے. کدی غور تے کرنا اپنی زندگی والا ضرور اپنا گزارا تھوڑی غور کر, میں تیرے تے کتنے احسان کیتے. یا اللہ کیڑے احسان کیتے, میں فلینظر الانسان مما خلق, اے انسان ذرا اپنی تخلیق وال غور کر, میں تینوں بنایا اے یار ذرا آواز جڑا نا سانس کھچ رہا تھوڑا نا. اللہ اکبر, ذرا ذوق نہ کہو سبحان اللہ. اچھا این جتنی محفلیں تے سبحان اللہ کیا, اللہ اکبر کیا, الحمدللہ کیا, انشاءاللہ تعالیٰ بیڑا پارے, کیونکہ آئے ہیں سالے سواب واسطے. جڑا پڑے گا دا اپنا بھی فائدہ ہے, جنہ واسطے آئے ہونا دا ہی فائدہ ہے. جڑا جملہ چنگا لگے تھے سبحان اللہ کہہ کے فقیر دی چولی تے داد ضرور پانی ہے. اللہ تعالیٰ توڑا سارے دانا قبول کرے. اللہ دا قرآن بولے, اللہ فرماتا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم, اے انسان او کڑی چیز نے تینوں اتنے کریم رب تو دور کر دیتا. تیرا اتنا کریم رب تیرے تے بڑے کرم کرنے والا, بڑے فضل کرنے والا, اپنے کرم دے دروازے تیرے تے کھولن والا. او بندیا ذرا غور تے کرنا, او ماں دے پیٹ تو لے کے قبر دیاں کندھاں تک میں تیرے تے احسان کیتا. یا اللہ کیڑے کیڑے احسان کیتے نہیں. اللہ فرماتا فلینظر الانسان مما خلق, او کدی اپنی تخلیق والے غور کرنا. میں تینوں بنایا کنجے, یا اللہ کنج بنایا گی, مولا کنج بنایا گی. میں یخرج من بین الصلب والترائب, میں اسا تینوں دو قطریاں نال بنایا, دو قطریاں نال تینوں بنایا. یا اللہ قطرے کتھوں لینی, اللہ فرماتا ہے اے دو قطرے, ایک قطرہ تیری ماں دے سینے دیاں ہڈیاں تو لے آئے, دوسرا قطرہ تیرے باپ دے سلب تو لے آئے. اتا انہاں دو قطریاں نو تیری ماں دے رحم در قرار بخشے. ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مدغة فخلقنا المدغة عظاما فكسونا العظام لحما. اللہ فرماندا ہے میرے بندے, اسا انہاں دو قطریاں نو تیری ماں دے رحم در قرار بخشیا. اللہ پہلا نطفہ بنایا, نطفے تو بعد لتھڑا بنایا, لتھڑے تو بعد انہوں اجنب ہڈیاں لگایا. فکسونا العظام لحما, پھر اسا توجہ میری طرف, پھر اسا نے ہڈیاں تے ماس لگایا, ان ہڈیاں تے ماس لگایا. اے بندیا ذرا غور تے کرنا, جڑا تیری ہتھیلی تے ماس لایا اے اورے, جڑا تیرے پیراں دیاں تلیاں تے لایا اے اورے, جڑا پیراں دیاں تلیاں تے لایا اے ماں سورے, جڑا تیرے رخساراں تے لایا اے ماں سورے, جڑا تیرے پیٹ تے لایا اے ماں سورے. اے میرے بندے الذی خلقک فسواک فعدلک, پھر اسا تیرے نال بڑا انصاف کیتا, بڑا عدل کیتا. جتے ہاتھ لگنے سن اوتے کن نہیں لائے, جتے پیر لگنے سن
سن اوتے سر نہیں لایا کتے اکھاں لگنیاں سن اوتے منہ نہیں لایا تیرے نال بالکل انصاف کیتا اللہ نے فرمایا بندے تصویراں تو بھی بنانا ہے تصویراں میں بھی بنانا وا یا اللہ تو تصویراں کتے بنانا ہے یا اللہ تو تصویراں کسے بنانا ہے اللہ فرماتا ہے میرے بندے تصویراں تو بھی بنانا ہے تصویرہ میں بھی بنانا تو تصویر بناوے نا تینوں روشنی دی ضرورت ہے نرجی شیور دی ضرورت ہے ہارٹ گیلریاں دے اندر تو تصویر بنانا ہے میں بھی تصویر بنانا مولا تصویر کتے بنانا میں هو الذی یصورکم فی الارحام کیف یشاء میں تصویر بنانا ماں دے رحم اندر ماں دے رحم اندر تصویر بنانا یا اللہ تو تصویر ماں دے رحم اندر بنانا ہے اسی بنائیے تو روشنی تے بنانا ہے تو کنج بنانا ہے اللہ فرماتا ہے فی ظلمات ثلاث تین اندھیریاں تے میں تینوں بنانا تین اندھیریاں تے میں تینوں بنانا ایک رات دی تاریکی ایک تیری ماں دے پیٹ تا اندھیرا دوجا تیری اندر تیرے ارد گرد بنن والی جلی دا اندھیرا تین اندھیریاں دے اندر میں تینوں بنا لاؤ میرے بندے او تیری ماں ستی ہوئی ہے تیری دادی ستی ہوئی ہے تیرے چاچے تے بابے ستے ہوئے نے اور میں سومن تو پاکانا اگر میں سو جاندہ دستے سے اتنیاں کھاں کون لاندہ اگر میں سو جاندہ تیرے رخسار کون سا جاندہ میں سو جاندہ تیرے کن کون لگاندہ اے میرے بندے اسا 9 مہینے تینوں ماں دے شکم اندر رکھیا تینوں روٹی بھی پیش کی تھی پانی بھی پیش کیتا تینوں نہ روٹی دی کمیاں دیتی نہ پانی دی کمیاں دیتی 9 مہینے بعد یہ دو ماں دے رحم تا تینوں باہر آندانا تیری اکھاں تے کجل پا کے باہر آندانا تو انہوں کو پتہ امانت رکھ گیا ذوق نہ بولیا کرو یار میں پہلے گل کیتی ہے کہ گونگے بندے نو چھٹی ہے ڈورے نو چھٹی ہے جنہاں نے بیوی پچھے لگ کے ماں نو تکے دیتے نے انہاں نو بھی چھٹی ہے تے جنہاں نے یارہ بیلیاں پچھے لگ کے باپ نو تکے دیتے نے انہاں نو بھی چھٹی ہے تے جڑے بینک تے پیسے رکھ کے تے سود کھاندے نے انہاں نو بھی چھٹی ہے اپنے امام پچھے نماز پڑھ کے پچھو گلے کرنے والے نو چھٹی ہے باقی دے بولو سبحان ذوق نہ کہہ دو سبحان اللہ میرے دعائے یا اللہ جڑا بول لے مردے بلے حضور دا کلمہ بولنا نصیب فرما اللہ اکبر کبیرہ من مسلمان بھائیوں رب دیاں تاما بیان پہ کرنا اللہ کہندہ انسان جدے تینوں باہر آندہ ماں دے شکم تو 9 مہینے بعد تو باہر آیا تیری اکھاں تے کجل پا کے باہر آندہ لبا تے سرخی لا کے باہر آندہ تاکہ ماں ویکھے تے باری باری جاوے دادا ویکھے تے باری باری جاوے بابا ویکھے تے باری باری جاوے اے میرے بندے پھر تینوں آہستہ آہستہ ہو تو آگے آئے لیکن اکھاں ہے نے ویکھ نہیں سکدا ہاتھ ہے نے فیٹڈ نپتی بھی طاقت نہیں پیر ہے نے چلن دی بھی طاقت نہیں اسا آہستہ آہستہ تینوں رکھنا سکھایا پھر 4 پائیاں نال چلنا سکھایا منقشہ بیان پہ کرنا توجہ کرے آجے پھر 4 پائیاں نال چلنا سکھایا اے میرے بندے ویکھتے صحیح نا پھر اسا تیری زبان نو قوت گویائی عطا کیتی تیرے کنہ نو قوت سماعت عطا کیتی اے میرے بندے ہو تو 18 سال دا جوان 18 سال دا جوان ہے شیشے دے سامنے کھڑا ہو کے کہنا میں کنا سونا ہوا وہ کدی اپنا سون بیکنے میرے بل نہیں پیا دیکھ اور سونی صورت دے عاشق ہونا ایک دیدانا اگی تے عاشق بن تو اس سونے دا او جس یہ شکل تے سپیاں دے وچ
موتی کردہ اور رکھ کے قطرہ پانی تے شکم اندروں باہر آوے او سونی صورت بی بی رانی اللہ فرماتا ہے میرے بندے ہون تو جوان ہے اسا تیرے ہاتھ میں شہرہ دیا حکومتاں پنڈن دیا حکومتاں ملک تیرے ہاتھ میں کیتے اور تیرا 5 سال دا بچہ اتنی قدو قامت والا ہاتھی پھڑ کے او دی مہار پھڑ کے جا رہے ہیں اونٹ جیسا جانور تیرا چھوٹا بچہ انہوں پھڑ کے جا رہے ہیں کیا تینوں پتہ ہے اتنے بڑے جانور دے دل اندر رحم کنے پایا تیرا روب کنے پایا ہے تیرے رب دی ذات ہے تینوں پتہ ہونا چاہیے اگر ایک اونٹ بکھر جاوے اگر ایک ہاتھی بھی پھر جاوے تے شہرہ دے شہر بند کرا دے وے دستے صحیح نہ میرے بندے اتنے قدو قامت والے جانور دے دل میں تیرا خوف کنے پایا ہے تیرے رب دی ذات ہے تیرے رب دی ذات ہے اور بیکتے صحیح نہ میرے بندے ہون تو جوان ہے تیرا جسم جوان ہے آہستہ آہستہ سا تیری جوانی نو ڈال لیا پھر بڑا پا گیا پھر بڑا پا گیا میرے بندے ہون تو شوگر دا مریض بن گیا ہے دل دا مریض بن گیا ہے بلڈ پریشر دا مریض بن گیا ہے تیرے بچیاں نے 4 دن بڑی تیری خدمت کی تھی ہون پھر تیری کھنگ تو تنگ آکے تیری بیماری تو تنگ آکے پہلے تیری 4 پئی برام دے تو بیڑے تھی آندھی ہون 2 منٹ تیرا بچہ آندہ ہے کم تو 2 منٹ تیرے کھلو کے تیرے کول کھلو کے پھر گھر چلا جاندہ اپنے کمرے تے چلا جاندہ ہے تیریاں نوہ تے دھیاں چند دن تیری بڑی خدمت کی تھی پھر تینوں اگنور کرنے ہوں تو جانے نا ڈاکٹر کو تے کہنا پہ آئے اولا میں نو زہر دا ٹھیکا اے زندگی نالو میں نو موت مل جاوے او میرے بندے میں دسنا چاہنا ماں دستے صحیح نا پردہ کی چیز ہے اے موت کی چیز ہے اور میں موت دے کے بھی تیرے تے احسان کیتا آئے ہے میں موت دے کے بھی تیرے تے احسان کیتا اگر نہ موت نہ دیندہ تے دستے صحیح نہ میرے بندے کون سی منو روکن والا کون سی میرے نال گل کرنے والا ان اللہ علی کل شیء قدیر اے میرے بندے پھر ایسا تیرے موت دیتی موت دے کے بھی تیرے تے احسان کیتا اصفر مسجدہ میں اعلان کرائے فلاں ملک صاحب فلاں راجہ صاحب فلاں چودھری صاحب فوت ہو گئے جلدی دینال پہنچو جناب پھر ایسا کیا اے میرا بندہ ہے اے میرا بندہ ہے وَخَلَقْتُ بِيَدَيَّ انہوں اپنے ہتھا نال میں بنایا اور انہوں اچھے طریقے نہ غسل دے خوشبو لگاو 17 میٹر کفن چکتا سونا جا کعبہ کے انہوں دھولا بنا دے وہ اور ایک پاسے کفن دا کنڈ لا دے وہ اسا کیا ارد گرد ہن قرآن دی تلاوت کرو قرآن دی تلاوت کرو اور لوگ آ رہے نے تیری زیارت کرنے نے بندیا کدے کلے کمرے دے بیٹھ کے سوچی نا کلے کمرے دے بیٹھ کے اپنے وال غور کریں تو اس قابل ایسا کہ لوگ تیری زیارت کر دے اگر لوگ کنگیا زبانہ بند کیتیاں نے تیرے رب نے بند تیرے رب نے بند کیتیاں نے اساں پھر بڑے اہتمام دے نال تینوں کندیاں تے اٹھوایا کندیاں تے اٹھوا کے تینوں قبرستان پہنچایا اساں کیا اگر وقت دا وزیر اعظم بھی آ جائے امام کعبہ بھی آ جائے تو انہوں کیا پیچھے اے میری قدرت دا شاہکار اگے میری قدرت دا شاہکار اگے تینوں رکھایا پھر اسی تیرے واسطے دعاواں کرائیں اللہم اغفر لی حینا ومیتنا وشاہدنا وغائبنا وصغیرنا وکبیرنا وذکرنا وانسانا اساں پھر تیرے واسطے دعاواں کروائیاں پھر اساں دیکھیا بندیا موت دوسری مخلوق تے بھی میں تے بھیجنا وا لوکاں دوسری مخلوق تے موت آوے جانوراں تے موت آوے لوکی پوچھل پکڑ کے روڑی تے سٹ دیندے نے اساں کہ نہیں اینو روڑی تے نہیں سٹنا اے میری قدرت دا شاہکار ہے اے دے واسطے حسین و جمیل کمرہ بناؤ تیرے واسطے تیری قبر کمرہ نما بنا دیتی پھر اساں تینوں
قبر دے اندر بڑے اہتمام نہ رکھیا اہتمام نہ رکھ کے پھر اسا کیا نال مٹی پانی ہے نال دوا کرنیاں نے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری پھر اسا تینوں اتھے کیا اتھے جانا نہیں بلکہ جتنی دیر ایک اونٹ دا گوشت بن جاوے اتنی دیر ایدی قبر دے کول کھڑیاں کہ قرآن پڑھنے دعا کرنیاں نے پھر اسی بس نہیں کیتا ویکھنا میرے بندے اچھا تیرے نال کنج پیار کیتا پھر تیرے جان تو بعد تیرے اہتمام کیتے تیری قبر دے قرآن خوانی کروائی تیرے نام تے اپنا 40ویں 10ویں تے کل اس ساریاں محفلہ تیرے سالے ثوابات سے کروائیاں او یا ایھا الانسان ما غرک بربک الکریم اے بندے ویکھتے صحیح نہ میں تیرے نال کی کیتا ہے تو میرے نال کی کیتے میں خلق لکم ما فی الارض جمیعا ہر چیز تیرے واسطے بنائی وسخر الشمس والقمر دائبین اسا سورج تے چاند تیری ڈیوٹی واسطے لگا دیتا ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار والفلک التي تجری فی البحر بما ينفع الناس وما انزل الله من السماء من ماء فاحیا به الارض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والارض لآیات لقوم یاقلون اور میں ساری رب دنیا تاما پہ پڑھنا اللہ فرماتا سب کچھ تیرے واسطے بنایا ہے یا اللہ تیرے اللہ کندہ تیرے واسطے ہاں مولا میرے واسطے مولا دد سینا میں نکا دے واسطے آئے ہے مولا میں نکا دے واسطے بنایا ہی اتنی دعویٰ دے کے اتنے کرم کر کے مولا میں نک اس واسطے بنایا ہی اللہ نے فرمایا اے میرے بندے اگر کھانا پینا دنیا تے مقصد ہوندہ ایک ہم تے جانور بھی کر دینے کھانتے بھی نے پیندے بھی نے تینوں میں صرف کھاون پیون واسطے نہیں بنایا ہو مولا کا دے واسطے بنایا ہی اللہ فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون کہہ لو نہ پھر جانور پیدا کیے تیری وفا کے واسطے او کھیتیاں سر سبز کی تیری قضا کے واسطے چاند سورج اور ستارے ہیں ضیاء کے واسطے وہ سب کچھ بنا تیرے لیے اور تو خدا کے واسطے سب کچھ بنا اور تو خدا کے واسطے ماں باپ دی خدمت ماں باپ دی خدمت کرو میرے قریب نبی نے ارشاد فرمایا صاحب نے سنیا ماں باپ کی نفرمایا ہما جنت کا ونار تواڈے ماں باپ تواڈے واسطے جنت نہیں تے جہنم نہیں صاحب نے کی سنیا اس دی وضاحت فرما دے سمجھ نہیں ہے فرمایا اگر انہاں دی سیوا کرو گے تے جنت ہے اگر انہاں دی خدمت نہیں کرو گے چاہے وقت دا محدث کہلاوے وقت دا مفتی کہلاوے جتنا مرضی ہوتا پالے میں لا یدخل الجنہ جنت داخل نہیں ہو سکتا کریم نبی صلی اللہ علیہ وسلم کو پوچھا گیا سونیا اگر ماں باپ دنیا تو ترجن کوئی ایسا عمل کریے تے قبر دے وچ انہاں نوں فائدہ پہنچے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حجت الاسلام امام غزالی نے کی میں شہادت اندر اس حدیث میں لکھیا پھر لجپال نبی نے ارشاد فرمایا صحابہ اگر ماں باپ دنیا تو چلے جان انہاں واسطے عمل ہے نے کیتے جانتے ہیں قبر اندر ہوتا اجر ملے گا عرض کی سونیا کیڑے عمل فرمایا پہلے نمبر تے انہاں دے کیتے ہوئے وعدے پورے کرو دنیا تے جڑے وعدے کر دے رہے انہاں وعدیاں نو پورا کرو اگر باپ ہے تے باپ تے یاراں نال پیار کرو رشتے ختم نہ کر دینا رشتے نہ ختم کرنا بلکہ باپ تو بعد باپ دے رشتیاں نو قائم رکھنا ہے باپ دی فرما برداریاں برن تو بعد میں تیسرا ایوے انہاں تو جان دنیا تے جان تو بعد انہاں واسطے دعا استغفار کرو دعا استغفار کرو بخشش دی دعا کرو تسی دنیا تے عمل کرو گے اللہ قبر اندر انہاں نو ادا اجر عطا فرمائے گا مرحوم و مغفور جنہ دے صالح ثواب واسطے اے بڑے ہی نفیس طبیعت انسان سن میری مسجد نمازی
اور قرآن نال پیار کرنا ہاں واللہ ممبر رسول تے میں بیٹھا بندہ 60-65 سال عمر ہو جائے تے بندہ میں ویکھیا منڈے تھوڑے جے جوان ہو جاندے وہ نہیں بیٹھتے یار ہن شرم ہونی کر صاحب کی مسئلہ پوچھنا ہے لیکن اے او شخص سن کہ جنہاں نے ہون آ کے قرآن پاک ٹھیک کافی قرآن کے تلفظ الف با تا سا پڑھتے رہے ہیں جس طرح آوازاں مخرج نکلتے ہیں اسی طرح پڑھانا تے بچیاں دے سامنے بیٹھ کے دوزانوں بیٹھ کے قرآن پڑھنا اج ویکھو انہاں دی قرآن دی محبت دا صلہ اللہ نے دتا ہے کہ روزانہ انہاں دی قبر تے پورا قرآن پڑھیا جا رہا ہے جدن دے فوت ہوئے نے اودن دا انہاں دی قبر تے روزانہ قرآن پڑھیا جا رہا ہے میں سواری پڑھیا میں یار بڑے بڑے لوگ فوت ہو جاندے نے اس طرح قبر تے قرآن نہیں پڑھیا جاندا لیکن کی ہے اس بابا جی دے جان تو بعد مسلسل قرآن پڑھیا جا رہا ہے تے ایک ہی گل سمجھ آندی ہے کہ محمد سے وفا تو نہیں تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوہو قلم تیرے ہیں اگر مصطفیٰ دی غلامی اختیار کر لیے خدا دی قسم ہے پھر دنیا بھی تیری ہے تے قبر اللہ تعالی حاضری قبول کرے واخر دعوانا